بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، مانچسٹر کانفرنس کروا لینا کوئی سوکھا کم نہیں سی۔ اوس دیہاڑے ساڈے سجناں متراں جیویں اک اک پل پروہنے دی سیوا کیتی، اوہدی تھکاوٹ کئی دیہاڑے نہیں سی لتھنی۔ پر جیہڑا کم عشق دے ناویں لگ جائے، اوہدی کاہدی تھکن؟ کانفرنس دی کامیابی نے سانوں سب نوں انج تر و تازہ کر دتا، جیویں کوئی اپنے محبوب دی سیوا کر کے آیا ہووے، جیویں کسے عشق دی دھمال نال یار منا لیا ہووے۔ کانفرنس دے اگلے دیہاڑے جگ دھمے شاعر تے منفرد لہجے وچ نظم کہن والے خالد حسین تھتھال مرحوم دے نکے ویر تے اپنے بھرا دے ناں اتے ادبی سوسائٹی بناؤن والے ناروے وسدے نعیم طارق تھتھال ہوراں، جیہڑے اپنے سنگیاں نال سپیشل کانفرنس واسطے ناروے توں مانچسٹر اپڑے سن، دعوت دتی تے آکھیا کہ پنجابی بولی نال جڑت رکھن والے چار سجن وی ہوون گے، جیہڑے ساڈے نال وچار سانجھے کرن گے۔ جد اسیں اوہناں ول اپڑے تے ساڈی خوشی دا کوئی ٹھکانا نہیں سی، کیوں جے ایتھے پنجابی نال محبت کرن والے اجیہے لوک موجود سن، جنہاں دی فکر تے دانش نوں اسیں اچی پدھر اتے پرکھ سکدے ہاں۔ ایہناں وچ مانچسٹر دے سابق میئر ریاض احمد چوہدری، ناروے وچ لمے عرصے توں مقیم سوجھوان پرویز اقبال، خادم حسین تھتھال، حاجی اشرف، وحید شہزاد، آفتاب حسین، محمد اسلم، سمیع رفیع تے بیرسٹر عمیر منظور سنے کئی اجیہے ساتھی سن، جنہاں دی اپنی دھرتی تے بولی نال جڑت جیویں اوہناں دے ایمان دا حصہ ہووے۔ متر پیارے زاہد حسن ہوراں گل بات دا مڈھ بنھیا۔ اساں پنجاب دے کلچر تے نویکلے ڈھنگ دی شاعری بارے وچار سانجھے کیتے۔ میں سمجھدا ہاں کہ ساڈی جدید نظم اج جس مقام اتے ہے، اوہدے وچ خالد حسین تھتھال دا بہت وڈا حصہ ہے۔ اوہناں دے موضوعات تے اظہار دا رنگ بالکل وکھرا تے عالمی پدھر اتے تخلیق ہون والے ادب دے نال جڑدا ہے۔ ساڈے پنجاب دے وسن والیاں، جیہڑے خاص طور اتے کھوج پرکھ دا کم کردے نیں، اوہناں خالد حسین تھتھال بارے اینا زیادہ کم نہیں کیتا جنا کرنا چاہیدا سی۔ میری اس بارے رائے نال سبھے سجن تے متر اتفاق کیتا تے آکھیا کہ پنجابی ساہت نوں اوہناں لوکاں بارے کھوج پرکھ دی ڈاڈھی لوڑ اے، جنہاں ویلے دے نال نال اپنے موضوعات تے ادبی تخلیقات دا رخ متعین کیتا۔ ایہہ اکٹھ رات گیا تک جاری رہیا۔ دلاں دیاں گوڑھیاں گلاں وی جاری رہیاں۔ اگلے دیہاڑے اسیں بہت ہی سوہنے برخوردار آصف بٹ، جیہڑے برطانیہ وچ PTI دے آگو وی نیں، اوہناں دے پروہنے ساں۔ اوہناں سانوں کڑک چائے نامی ہوٹل اتے دعوت دتی، جتھے پاکستان دی پترکاری نال جڑت رکھن والے کئی ہور سجن پیارے وی موجود سن۔ اک برخوردار ذیشان تے نال ARY دی نیوز کاسٹر مہرین افتخار وی اوہناں متر پیاریاں وچ موجود سن۔ کڑک چائے تے جیہڑا وچار وٹاندرا ہویا، اوہدا مدعا پنجابی بولی تے ساڈی نویں پیڑھی سی۔ اسیں سبھے اس نکتے تے متفق ساں کہ جد تیکر بولی نوں روزگار تے کار سرکار نال نہیں جوڑیا جاوے گا، ایہدی ترقی تے مستقبل مخدوش رہوے گا۔ پاکستان وچ ہون والی صحافت وی زیر بحث رہی تے ایہدے اتے لگن والیاں پابندیاں بارے وی گل بات ہوئی۔ میں سمجھدا ہاں کہ ساڈے نوجوان صحافیاں نوں ہالے اوہناں معاملات دا اندازہ نہیں، جیہڑے آزاد صحافت لئی نہایت ضروری ہوندے نیں۔ نرا سکرپٹ پڑھ لینا یا فیر کسے خاص ایجنڈے اتے گل بات کر لینی صحافت نہیں۔ شاید ایہدی اک وڈی وجہ ایہہ وی ہے کہ اج دے نوجوان صحافیاں نوں تربیت دین والے اوہ لوک نہیں رہے، جیہڑے اک اک اکھر دا حساب کر کے چھاپے چھڈدے سن۔ ایہہ محرومی دا اوہ دور ہے، جس وچ ساتھوں ہر شعبے دا وڈا ناں کھسدا جا رہیا ہے۔ بہرحال، ایہہ اکٹھ بہت شاندار سی اور مینوں ہمیشہ یاد رہوے گا تے خاص طور اتے ویر آصف بٹ دیاں محبتاں تے ہمیشہ ہی میرے نال رہندیاں نیں۔ سویر اچ پدری فنکار ماجد نذیر ناشتے دا سنیہا لے کے آئی۔ میں تے زاہد حسن عمیر منظور دی اگوائی وچ ماجد نذیر ہوراں دے گھر دا رخ کیتا۔ اوہ آکھدے ہن نا کہ فنکار جو وی کردا ہے، دلوں کردا ہے۔ ماجد نذیر بڑا ہی سوہنا فنکار ہے تے اپنے سوہنے ہون توں ودھ وڈا تے نگھا انسان ہے۔ اوہنے محبت دا اجیہا اظہار کیتا کہ میں ویکھ کے حیران رہ گیا۔ سڑک توں لے کے گھر دی دہلیز تیکر سرخ قالین وچھا کے سانوں اوہ عزت دتی، جیہڑی کوئی عاشق کسے محبوب نوں دیندا ہے۔ ایتھے ہور وی کئی سجن پیارے موجود سن، جنہاں دی ساڈے نال سب توں وڈی سانجھ پنجابی بولی تے پنجاب the culture سی۔ اسیں پنجابی بولی بارے گلاں سانجھیاں کیتیاں تے اس نتیجے تے اپڑے کہ سانوں چڑھدے لہندے تے تریجے پنجاب نوں اک لڑی وچ پرو کے اپنی بولی تے رہتل دے حوالے نال کم کرن دی لوڑ ہے۔ نال ایہہ وی طے پایا کہ اوہ جھوٹاں جیہڑیاں پنجابی بولی نوں کاروبار بنا کے لٹ مار دا سلسلہ جاری رکھی ہوئیاں نیں، اوہناں دا وی مکو ٹھپیا جائے۔ ماجد نذیر ہوراں ول ناشتہ تے دسترخوان اینا وسیع سی کہ مینوں اپنا گوجرانوالہ یاد آ گیا، جتھے تہاڈے سامنے دسترخوان اتے ہر اوہ شے موجود ہوندی اے جیہڑی اس موسم وچ دستیاب ہووے۔ ماجد نذیر نے بے شمار پکوان بنائے تے پروہنے اگے انج رکھ دتے جیویں اوہ اپنا دل کڈھ کے سامنے رکھ دیوے۔ ایسی عظیم الشان محفل میں بہت گھٹ ویکھی اے، جیہدے وچ میزبان محبت دا اظہار انج کرے کہ اوہدے اک اک اکھر چوں اوہدے دل دے جذبے وہالی دین۔ ایتھے آ کے انج لگا جیویں پنجاب نال عشق کرن والا اک سچا عاشق اپنی دھرتی نال اپنی محبت دا سچا اظہار کر رہیا ہووے۔ ایتھے وچار وٹاندرا کردیاں ہی مانچسٹر وچ میری رہائش گاہ نوں سجناں متراں نے پنجاب ہاؤس دا ناں دے دتا تے فیر جد وی گل ہوئی، پنجاب ہاؤس دا ذکر ضرور آیا۔ پنجاب ہاؤس بارے میں دسدا جاواں کہ ایہہ میرا اوہ خواب اے جیہدی تعبیر لئی مینوں 40 ورھیاں دا پینڈا کرنا پیا۔ ایہہ دن رات دی محنت اے جیہڑی اج لہندے پنجاب وچ دنیا بھر دے پنجابیاں نوں جی آیاں نوں آکھدی اے۔ پنجاب ہاؤس چھ منزلہ عمارت دا ناں نہیں، بلکہ پنجاب نال عشق دا اوہ مظہر اے جیہنے میری حیاتی نوں رائیگاں نہیں جان دتا۔ ہن پنجاب ہاؤس تے مدثر بٹ لازم ملزوم نیں۔ جتھے میرا ذکر ہوندا اے، اوتھے پنجاب ہاؤس دی گل ہوندی اے، تے جتھے پنجاب ہاؤس دی گل چھڑے، اوتھے مدثر اقبال بٹ نوں لانبھے نہیں رکھیا جا سکدا۔ اس دوران مانچسٹر وسدے منے پرمنے سوجھوان ڈاکٹر یونس امین نال وی ملاقات ہوئی۔ اوہ وی اپنی ذات وچ انجمن دا درجہ رکھدے نیں۔ انج ہی لندن وسدے صحافی شاہین بٹ ہوری وی کمال شخصیت نیں۔ اوہناں دیاں گلاں بندے نوں تھکن نہیں دیندیاں۔ محکمہ اطلاعات دے ڈائریکٹر فاروق مولانا سنے ہر اوہ پنجابی پیارا جیہنے اس دیہاڑے ساڈے نال وچار وٹاندرا کیتا، اس میرے دل دے ورقے اتے اپنی سوجھ تے فکر نال ناں لکھ دتا۔ ایہہ گلاں ہمیشہ یاد رہن گیاں۔ ایہہ سجن پیارے جنہاں نال وچار سانجھے کیتے، ایہناں دی پنجاب نال محبت انمولی تے بے مثال تحفے دی طرح ہمیشہ سجے پھلاں وانگوں مینوں تر و تازہ رکھے گی۔ اخیر اتے ایہناں سبھے سنگیاں، ساتھیاں تے پیاریاں دا شکریہ ادا کراں گا، جنہاں سمندروں پار مینوں بیگانگی دا احساس نہیں ہون دتا، جنہاں میرے نال اوہ محبت کیتی جیہڑی پنجاب دا خاصہ اے۔ اج لئی ایہو گلاں۔ ایہہ سلسلہ جاری رکھاں گے تے اوہناں متر پیاریاں دا ذکر رہوے گا جیہڑے یو کے وسدے ہویاں وی اپنا دل پنجاب وچ چھڈ گئے نیں۔ جیوندا رہوے چڑھدا تے لہندا پنجاب۔ جگ جگ جیوے ساڈا تریجا پنجاب۔ تے جم جم جوانیاں مانن کل جہان اتے وسدے پنجابی۔ اجازت دیو، رب راکھا۔